مانگے کہاں جائے کسے کہیں، اور دنیا میں حاجت روا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ کس سے مانگے کہاں جائے کسے کہے، اور دنیا میں حاجت روا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم دوستو، بھائیو، عزیز ساتھیو، اج دا ساڈا اصل درس قرآن و حدیث مستورات واسطے ہے، لیکن جڑے مسائل ہیں وہ مرد حضرات دے فائدے تو بھی انشاءاللہ خالی نہ ہو سکے، کیونکہ دین مردوں واسطے بھی ہے اور عورتوں واسطے بھی ہے. جویں اساں مردوں کو دین دے مسائل سمجھن دی ضرورت ہے، عورتوں کو بھی دین دیاں گلاں باتاں سمجھن دی ضرورت ہے. آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے ایک لشکر کو گن کے عمرے دے ارادے نال مکہ شریف ویدے پہ ہن تے حدیبیہ دے مقام تے آپ پہنچے تو مکے والے دشمنوں نے یہ منصوبہ بنایا کہ اساں آپ صلی اللہ علیہ وسلم کو عمرہ نہیں کرنے دینا.
نتیجہ یہ نکلا کہ اتھاں صلح دی گل بات چلی، معاہدہ یہ تھیا کہ این سال تساں سارے دے سارے واپس مدینے شریف چلے ونجو، اگلے سال اوے تے آ کے عمرہ کرے۔ تے ایک شرط ساری یہ بھی ہے جن ویلے اگلے سال عمرے واسطے آونا ہے تو ہتھیار نال گھن کے نہیں آونا ہے۔ بھائی ساری صلح دی شرط یہ ہے کہ اگر مدینے شریف چو کوئی بندہ معاذ اللہ اسلام چھوڑ کے تے اساں مکے والے لوگاں دا مذہب قبول کر کے ساری پناہ چ آ گیا تا اساں پچھوں تے کو نہیں ولانا، او ساری پناہ چوسی۔ تے اگر کوئی مکے شریف دا بندہ مسلمان تھی کہ سادہ مذہب چھوڑ کے تے مدینے شریف تواڈے کول پہنچ گیا، تساں او بندے کو واپس پچھوں تے ولانا ہے۔ معاہدہ لکھا گیا، تحریر بن گئی، آپ صلی اللہ علیہ وسلم پچھوں تے ول گئے صحابہ سمیت۔ کچھ تھوڑیاں جیاں دیواراں گزریاں جو کچھ تریمتیاں اے پہنچ گئیاں مدینے شریف ایڈا اوکھا سفر کر کے۔ اللہ دے محبوب اساں تا مسلمان تھی کہ ایاں ہیں تواڈی پناہ وچ، مکے والے لوگاں بھی پچھو اپنی ایک جماعت بھیج چھوڑی بھائی معاہدہ جو تھیا ہوا ہے انہاں کو واپس ولاونا ہے۔ مکے والے پہنچ گئے، آپ صلی اللہ علیہ وسلم نال گل بات کی تھی، تواڈا ساڈا معاہدہ انہاں تریمتیاں کو ولا دیو۔ او بیچاریاں رومن پریشان تھی وین، حضرت اساں کیڑیاں تکلیفاں چاہ کے تے آئیاں ہیں مدینے شریف، مسلمان تھی کے تے تساں جے کر سکو پچھو تے ولا دیتا، اے تا ظالم اساں غریب مسکین تریمتیاں نال وڈیاں زیادتیاں کرے سن۔ اگے انہاں مرد صحابہ کرام نال کے کیتے، حضرت بلال نال، حضرت صہیب نال وغیرہ وغیرہ۔ او مکے والے آکھن تواڈا ساڈا معاہدہ ہے تے نواں نواں معاہدہ تھی ہے، اے پہلی خلاف ورزی تساں کرن لگے ہو۔ بس یہ سوچ بچار شروع ہوئی جو ایک صحابی وچوں بول پے، آخر لگے حضرت جری تحریر معاہدے دی لکھی گئی ہے بھئی اساں کوئی بندہ تواڈا مسلمان تھی کہ ساڈو آ گیا تے اساں پچھوں تے ولاونا ہے، اے معاہدہ تہائی مرداں دے بارے چ تریمتیاں دے بارے چ نہیں، معاہدے دی تحریر منگاؤ۔ جڑے تحریر منگائی گئی تو واقعی وچ نہ مرداں دا ہائی تریمتیاں دا ذکر کو نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مکے والے ول ونجو، اساں انہاں تریمتیاں کو تواڈے نال نہیں بھیجنا، اے ہن ساری پناہ چن۔ اللہ کریم نے قرآن دا مقام نازل کیتا، ایک وچوں آیت اے ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا النبی اذا جاءك المؤمنات یباینک، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جر ویلے تواڈے کول مسلمان تریمتیاں ونجن تے آئیاں کیوں ان یباینک، تواڈی بیعت کرنا چاہندیاں۔ ہن میں سبق روک چھوڑا، تسیں سنو، ساڈیاں ماواں بھیڑاں ہی سنن طریقہ بیعت دا کیڑا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے مرداں کولو بیعت گھننی ہویا، آپ صلی اللہ علیہ وسلم ہاتھ مبارک اپنا سامنے جا کرے نیان، فرمیندے مردو میرے ہاتھ اتے ہاتھ رکھے دے ونجو تے بیعت تواڈے نال تھی دی ویسی تے تریمتیاں آپ صلی اللہ علیہ وسلم دی بیعت کرنی ہویا۔ آپ صلی اللہ علیہ وسلم ہاتھ دے اتے تریمتیاں دا ہاتھ نہ رکھویں دے،
آپ صلی اللہ علیہ وسلم پانی دا پیالہ منگوا گھنے آن تے پانی دے پیالے دے اندر ہاتھ مبارک بوڑ کے فرمینے نے پیالہ ترمتیاں تو بھیج چھوڑو ترمتیاں کو آنکھو پانی دے پیالے دے اندر ہاتھ پیدیاں ونین تے پیت میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال تھی ویسی ایک طریقہ دوسرا طریقہ آپ صلی اللہ علیہ وسلم چادر مبارک اپنی لمبی چکرے نے آن ایک چادر دی چون پکڑی ہنے آن فرمینے آن ترمتیاں کو آنکھو میری چادر نہ پیدیاں منین تے بیعت انہ دی میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال تھی دی ویسی اس طریقے ہنڈو حدیث پاک کی شاید آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پردہ لگا ہوئے ہیں آپ پردے دے ایک پاسو بیٹھے ہوئے ہیں ترمتیاں پردے دے دوسرے پاسو بیٹھی ہوئی ہیں آپ نے پانی دا پیالہ منگوا کے ہاتھ مبارک بھی بوڑ کے پیالہ ترمتیاں دو پھر چھوڑے ہاتھ پانی دے پیالے دے اندر بوڑ چھوڑو تے پیت میں دے نال تھی ونجنی ہے چادر مبارک نپ کے لمبی کر کے ترمتیاں دو پھر چھوڑیے پردے وچ چادر نپے دیاں ویوں تے بیعت میرے نال تھی ویسی حدیث پاک دے اندر نہ ہے ترمے دا نہ ہے اسماء انصاری رضی اللہ تعالی عنہ او پردے دے پچھو بول پئیے آکھن لگی حضرت صافنی یا رسول اللہ یہ جرا درمیانی پردہ لگا ہویا ہے میں پردے دے تلو ہاتھ پیر کڑھے نیاں منہ نہ خیال کرے جسم نہ ہاتھ پردے دے تلو ہاتھ پیر کڑھے نیاں یہ مردہ دے ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت گھندے ہو میں بی بی دے ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت گھنو ہوتا میرے دل دی تسلی تھی ونی ہے آپ صلی اللہ علیہ وسلم جواب دیتے ہیں انی لا صافح النساء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم پہلے ایک گال سمجھ لو اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم اترے میں دیہات دے ہوتے ہاتھ رکھ کے بیعت گھنے نہ چاہ دنیا دا کوئی مسلمان آپ صلی اللہ علیہ وسلم دے کردار دے شک نہیں کر سکتا اچھے دسو سارے دوست کوئی نبی سونے تے شک کر سکتے مسلمان جرا نبی پاک تے شک کرے ہو تو مسلمان ہی نہیں قربان ونجا آپ صلی اللہ علیہ وسلم نے نال دا سونے کردار والا نہ دنیا تے آئے نہ قیامت دنیا آنے آپ صلی اللہ علیہ وسلم دی جتنی بھی امت دیاں ترمتیاں ہن ساریاں آپ صلی اللہ علیہ وسلم دی روحانی تھیاں ہن آپ ساری امت دی ترمتیاں دے روحانی ابا جانن لیکن آپ نے فرمایا بیعت کرنی ہے چادر میری نب گھن تیری مردی پانی دے پیالے جو ہاتھ بوڑ تیری مردی پردے دے تلو ہاتھ پیر نہ کٹھے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ساری زندگی پرائی ترے میں دو ہاتھ نہیں لایا کردار تھا یہ مسئلہ ہی تو سن ہی لو جرے مرد بیٹھے ہو دوست جرا برادری دا وڈا ہوئے نا کھاری قوم قبیلے دا وڈا تے کتھائی ملاقات تے ونجے تجریاں برادری دیاں چھوٹیاں موٹیاں ترمتی ہیں وہ آویں انتے سر تے ہاتھ رکھے دے اگر ترمتیاں خیر مارا مہین تائیں بندے دا سر دے اتے ہاتھ رکھنا حرام ہی نے سن دے بیٹھے ہو چپ کر بیٹھے ہو تو سا جو ہاتھ رکھے دے ہو سرہ دے ہاں چپ کر بیٹھے ہو مسئلہ ٹھیک ہے مولا عبداللہ صاحب یہ تجی آپڑی ہوئی نا میری تھی خیر ہے سر تے ہاتھ چا رکھا اب وہ سر جھکائی کھڑوں تے سر تے ہاتھ رکھی کھڑا ہے میں برادری دا جو وڈا ہاں تے وڈے رہا سفید ریش ہاں چٹی داڑھی مبارک میں سر تے ہاتھ رکھا غیر محرم ترے میں تو دے سر تے ہاتھ رکھنا حرام ہے سن دے بیٹھے ہو
ہاں نا ہی نہیں کریں دے شک تو میں کو پہ گئی بھائی سر تے ہاتھ رکھیں دے ہاں ہاتھ گرن دے اگر بندہ برادری دا وڈا ہے جی میں غیر محرم ترے میں کو دیکھنا حرام ہے تو غیر محرم ترے میں تے چھوٹی وڈی دے سر تے ہاتھ رکھنا ہی حرام ہے وڈکی ہے اون دے نال ہاتھ چا ملایا وڈکی نال ہی ہاتھ ملاونا حرام ہے وڈکی ہے بس بندہ غیر محرم ہے تھے چھوٹا اچھا بوا خیر ہے اما خیر ایک سر جھکا کھڑو تے بڑھڑی سر تے ہاتھ پئی رکھے دیئے بڑھڑی واسطے غیر محرم دے سر تے ہاتھ رکھنا حرام ہے سنتے بیٹھے ہو مسئلہ ٹھیک ہے تائید کریں دیا میں میری ہفتہ کو مولی سے باپو مسئلہ کر گئے تو اے مسئلے کے سنے درانا اگر کوئی غیر محرم فوت تھی گئی ہے برادری دے وچ ترے میں واسطے موت تو بعد اوندا منہ دیکھنا ہی حرام ہے جیڑے ویلے کوئی بندہ فوت تھی ہے محلے ساریاں بھر کے پا کے بھج پئیاں دیکھو فلانا فوت تھی گئی ہے وڈا ارمان ہے منہ تے دکھاوا اگر جیندے بندے دا چہرہ دیکھنا حرام ہے ترے میں واسطے غیر محرم ہے تو موت تو بعد ہی فوت تھی ونل دا منہ دیکھنا ترے میں واسطے حرام ہے افسوس واسطے ونجے ارمان واسطے ونجے تعزیت واسطے ونجے اگلے وارثاں دے کول اتا افسوس کرے ارمان کرے لیکن اگر فوت تھی والا بندہ غیر محرم ہے ساڈیاں ماواں بہناں سنن تعزیت واسطے ونج سکدیاں افسوس واسطے ونج سکدیاں غیر محرم دا منہ موت تو بعد ہی نہیں دیکھ سکدیاں آپ صلی اللہ علیہ وسلم دیا نو گھر والیاں بیٹھیاں ہوئیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال نبینا صحابیاں دا بھی ہے عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا منہو آپ نے فرمایا دوئے پردہ کر گھنو وہ حیران تھی گئی حضرت آکھن لگی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ہوتا نہ پینا ہے محتاج سنگو دیکھ نہیں سکدا پردے کرن دا کیا مطلب حضور صلی اللہ علیہ وسلم فرمایا فلا تبصرانی او تا محتاج نہ پینا ہے تو اگو دیکھ نہیں سکدا لیکن تساں داؤں دا چہرہ تے منہ دیکھ سکدی آئی وے جی میں غیر محرم تریمت کو دیکھنا حرام ہے ایویں تریمت واسطے غیر محرم بندے کو دیکھنا حرام ہے خوشی تے وجنا پہ گیا غمی تے وجنا پہ گیا بچ سکتی ہے تریمت مجبوری ہے لیکن غیر محرم دا منہ نہیں دیکھنا متا بھرکے دے سوراخا جو غیر محرم بندے کو دیکھے تاں اللہ کریم نے فرمایا 18ویں سپارے میں سورت دنا سورت النور 18واں پارا اور رب العالمین دی لارم کتاب اللہ کریم فرمین سورت النور وچ میرے محبوب صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ آیت نمبر 31 جڑے تریمت گھر تو بیر ونجے کوئی مجبوری بن گئی ہے خوشی غمی بن گئی ہے دکھ سکھ بن گئی ہے تریمت کو چاہیے ایماندار بی بی کو چاہیے اپنی نظراں تلے رکھیاں کرے پھرکے دے سوراخاں جو ہی پرے مرد کو نہیں دیکھنا سبق دے آؤ یا ایوہ النبی اذا جاءك المؤمنات يبايعنك آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی پردے دے تلو ہاتھ پیر نہ کٹھے میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے آج تونی کہہ پرائی تریمت کو ہاتھ نہیں لایا آپ صلی اللہ علیہ وسلم نے بارے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے لفظن ساری زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہہ پرائی تریمت کو ڈٹھا بھی نہیں ساری زندگی کہہ پرائی تریمت کو ہاتھ بھی نہیں لایا انصاف جو کو نہیں رہا جیسے سامنے غیر محرم پرائی تریمتیاں بیٹھیاں
تے او بے پردہ تھی کہ سامنے بیٹھے تے او حضرت صاحب دی خدمت بیٹھیاں کرینیاں تے مٹھ مروڑے بیٹھیاں دینیاں اے کیویں اللہ دا ولی ہے کمتر نے آکھے پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یادے اس پیر نو ایک پہروپا سمجھے دی نیت وچ فسا دے جے شک ہووی چاں گھر ٹکاویں کرے عرض فقیر دی یادے بس کم تر جھوٹیاں پیراں نے کیتے وسدے گھر بربادے مکہ شریف جو ترمتیاں گئیاں تے بیعت آپ صلی اللہ علیہ وسلم دی کرنا چاہیاں میرے محبوب صلی اللہ علیہ وسلم 6 شرطیں کو سنا دیو آپ صلی اللہ علیہ وسلم بیعت کرنی ہویا بھاویں ترمتیاں تو بھاویں مرداں تو حضور صلی اللہ علیہ وسلم 6 شرطاں بیان فرمینے ہونے ہیں پہلی شرط اللہ یشرکن باللہ شیئا پہلی شرط ہے ترمتیو تا میں بیعت کرے نا تا میری مریدنیاں بن سکدیاں ہی وے ساری زندگی اللہ نال شریک کیسے کو نہیں بناونا سبحان اللہ جڑی شرک کرن والی ہوئی او میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے مریدنی نہیں بن سکتی تے شرک ہے کہ جیاں گناہ 5واں پارہ سورت دنائے سورت النساء فرمایا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء آیت نمبر 116 آخری 17 5واں سپارہ سورۃ النساء شرک کریں دے موت آ گئی ہے بندہ شرک والے گناہ تو توبہ نہیں کر سکا اسی حالت میں موت آ گئی ہے اللہ کریم نے بالکل معاف نہیں کرنا تے شرک تو علاوہ باقی جتنے گناہ ہوئے اللہ جے دے واسطے چاسی رحمت نال معاف کر چھڑے سی بے شک ہوں توحیدیاں کو دھوکھا لگ گیا شرک دی معافی کونی باقی جو مرضی آوے کیتی ہے وہ اللہ بخش چھوڑنے ہاں حقوق العباد وہ مسئلہ ہے بندہ ایک واری نہیں لکھاں کروڑا واری توبہ کرے کعبے شریف دا غلاف پکڑ کے سامنے کھڑوتا ہے خانے کعبے شریف دے سچے دل نال معافی منگدا کھڑوتا ہے جے تونی بندے آپ معاف نہ کریں جنہ دا حق مارس جنہ دا حق کھادس جنہ دے حقوق دے ڈاکا مارس ایک واری نہیں لکھاں کروڑا واری توبہ کرے یا حق ادا کرے یا بندہ تو معاف کراوے تا اللہ معاف کرے دے ورنہ بندہ دے حق اللہ کریم توبہ نال بھی معاف نہیں کرے دا شیطان دھوکھا دیتے ساکو بس شرک نہیں کرنا باقی ہر شے معاف ہے واہ بھائی واہ مسئلہ سمجھو شرک کرنے والے بندے دے سارے نیک عمل دنیا تے برباد قرآن دی کئی آیات ہیں یہ میں حدیث پاک سنا نہیں ہے پہلے آئے سنیں راما سپارہ تے سورت دنا سورت التوبہ رب العالمین فرمانے ما کان للمشرکین یامروا مساجد اللہ آیت نمبر 17 شرک کرنا دے اللہ دیا مسجداں نہ بناویں اللہ شرک کرنا لے اللہ دی مسجداں آباد نہ کریں تے جے کر شرک کرنا مسجد بناوے چاہ تے مسجد آباد کرے چاہ اللہ فرمے دے اولئک حبطت اعمالہم شرک کرنا لے دے نیک عمل دنیا دے اندر بربادن ہن حدیث پاک سنو بس فیصلہ کرنے دیکھنے حدیث کہہ دے بارے چھے اور صلی اللہ علیہ وسلم فرمینے قیامت دے میدان ایک بندہ اسی نیکیاں دے انبار تے ڈھیر لا کے
پہاڑاں تو بھی اچھی نیکیاں دے ڈھیر لگے ہوئے ہیں. ہوں جہاں دہاڑے قیامت دے نیکیاں گن کے آیا یہ شرک کرنے والا تو نہیں. شرک کرنے والے دے نیک عمل تو دنیا چ برباد ہیں. یہ ہوں جہاں نیکیاں دے ڈھیر تے انبار تے پہاڑاں تو وڈیاں نیکیاں گن کے آیا یہ توحیدی بندہ ہی نے. سنتے بیٹھے ہو یہ تواڈے میرے بارے حدیث ہے. نیکیاں دے ڈھیر لا کے آیا ہے توحیدی بندہ. او پہاڑ تو وڈیاں وڈیاں نیکیاں آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نے شاکا محالا دنیا دے اندر کے کو مندہ کڈھا گال کڈھیا سارا بحالا دنیا دے کے کو نجین مارا پاگل ویندہ پی ہے پیچھو وٹا چاہ کے مار دیا. واہ بھائی واہ. نمبر 3 آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں کاغا بحالا دنیا تے کہندی تھی بھین دا نام برا چاہتا فلانے دی تھی ٹھیک نہیں فلانے دی بھین ٹھیک یہ کو معمولی جرم ہے. میں سبق روک چھوڑا ہے تو سنو حوالہ سنے نہ ہونا تو سب سنو یاد دہانی واسطے. سورت دنا سورت النور آیت نمبر 4 مغالطے چودے ہیں. شرک معاف نہیں کرنا باقی جو مرضی آوے کیتی ہو. واہ بھائی واہ خالہ جی دا گھر دین چنہ سوکھی پئی ہے. اللہ کریم فرمائیں والذین یرمون المحصنات ثم لم یاتوا باربعۃ شہداء فاجلدوہم 80 جلدہ. یہ آیت نمبر 4 سورت النور. جیرے لوگ کہندی تھی بھیڑ دا نا چینن جو فلانی عورت ٹھیک نہیں فلانی بی بی ٹھیک نہیں وہ بری ہے فلانے دی تھی بھیڑ بری ہے. اللہ فرمائے دے جائے بندے تو 4 گواہ منگو. اگوں خیال نال جملہ سننا ہے تیرا سونا من لگا. 4 گواہ بھی کیرے جڑے ایک گواہی دیویں جو اساں اکھیاں نال برا کم تھیندا ہویا ڈٹھے. یہ جملہ سمجھ آیا نہیں میں محتاط لفظ بولیں اکھیاں نال اساں کم ڈٹھے. 4 گواہ ایک دو ترے بھی نہیں 4 پورے. باقی شریعت دے معاملہ دے اندر 2 گواہ لیکن کہندی تھی بھیڑ تے تہمت بندہ لاوے شریعت آ کے 4 گواہ پیش کر. 4 گواہ پیش سنی سنائی والے نہ ہوئے یہ جی میں ہی سنے وہ ٹھیک نہیں جی سنا تو میں ہی ہے وہ فلانی ٹھیک نہیں ہے. سنی سنائی والے گواہ نہیں اکھیاں نال جڑے آکھے نہ سائیں برا کام تھیندا ڈٹھے. بس میں الفاظ محتاط بولیں. 4 گواہ پیش نہ کر سکے فجلدوہم 80 جلدہ. اے جے ظالم 80 کوڑے مارو تے جڑے 80 کوڑے لگ گئے ولا تقبلوا لهم شہادۃ ابدا. 80 کوڑے لگن تو بعد ساری عمراں ای بندے دی گواہی قبول نہ کرے. کو لین دینے دکان کاروبار دا معاملہ ہے دیون کھنن دی شے گواہ بننا چاہتے ہٹ منتے دی گواہی نہ منے دے اللہ منع کیتا ہے. واولئک هم الفاسقون اے نافرمان لوگ نے اللہ معافی بھی دے سے کہ نہ دے سے. فرمایا الا الذین تابوا من بعد ذلك واصلحوا فإن اللہ غفور رحیم. 80 کوڑے لگ گئے 80 کوڑے لگن تو بعد توبہ کرنا چاہتے ہیں پہلے تو بندے تو معافی منگے جندے تے تہمت لئی اسا تے نمبر 2 سچے دل نال اللہ تو ہی معافی منگے میں اللہ گناہ معاف کر چھڑے سا تے گواہی ود بھی ساری عمر قبول نہ کرے. معمولی مسئلہ ہے. 4 گناہ صلی اللہ علیہ وسلم بیان کیتے قیامت دے میدان دے اندر نیکیاں دے ڈھیر گن کے آیا توحیدی دنیا دے کے کو مندہ دے گال کٹھیا سا. نمبر 2 کہ کو نجین مارا سا.
نمبر 3 کہ دی تھی بھین دا پرانا چاہتا سا تے نمبر 4 آقا مال او کما قال النبی صلی اللہ علیہ وسلم دنیا دے کہندا نجائز مال کھادا ہس کلاں دے کلے غیب ہیں مربع دے مربے غیب ہیں لوگاں دیاں فصلاں کھڑوتیاں راتی چوری ون کے پٹاں نے بیا کچھ نہ کروں تو جڑیاں ٹرالیاں وہندیاں پئیاں گنے دیاں پچھو کمان چھکدا چپ کر بیٹھے ہو یہ نہیں ہاں چھکیندے جی ہیں حال یہ ہے کہ کماد چھک چھک سٹے نہ گیا پیچھو تے ول آیا بد گڈا کٹھا کیتا پیڑ دے اندر حرام دا ایک لقمہ چلا گیا ہے 40 دیوارہ عبادت قبول نہیں معمولی مسئلہ ہے لوگ رونے یہ دعا منگنے ہیں دعا قبول نہیں تھینیاں کیویں تھی میں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا وال کھنڈے ہوئے کپڑا دے اتے جسم دے اتے مٹی دے گرد و غبار تے بندہ ہاتھ لمبے کر کے دعا منگ دے یا رب یا رب یا رب حالانکہ مسئلہ تو یہ اللہ مسافر دے پردیسی دی دعا جلدی قبول کرے دے اے پردیسی دے مسافر بندہ جرا رب رب بیٹھا کرے دے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا ملبسہ حرام بندے دے کپڑے حرام دین ماکلہ حرام بندے دا کھامن حرام دے مشربہ حرام بندے دا پیونا حرام دے جویں کپڑے دے کھامنا پیونا حرام دے اللہ یستجاب لہو ای بندے دی دعا کیویں اللہ قبول کرے دعا کتوں قبول تھی میں با شیطان دھوکھا دیتے عقیدہ ٹھیک ہوئے باقی جو مرضی آوے کیتیا جڑا بندہ اتنا دین دا باقی تے مخالف بنا کھڑوتے ہیں اون دا عقیدہ کی میں ٹھیک ہے عقیدے ٹھیک ہونا دا مانا ہے بندہ اللہ کوئی مننے ہاں تے اللہ دی بھی مننے ہاں اللہ کو مننے ہاں تے اللہ دی مننے ہاں جیرے بندے اللہ دی نہیں مننی ایک ہی میں دعویٰ کریں نے میرا عقیدہ ٹھیک ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا دنیا دے اندر گال کڈھیا سے دنیا دے اندر کیا گونا جہن مارا سے نمبر 3 کیا دی تھی بھین دا غلط نہ چاہتا سے تے نمبر 4 کیا دا نجین مال کھاتا سا اللہ کریم حکم دے سی فرشتو نہ بندہ کو گھننا ہو بندے آ گئے نا جنہ نال ظلم تے زیادتیاں کر کے آیا ہے اللہ حکم دے سی بندے دیاں نیکیاں چاہ چاہونا گڑتی آؤ چاہے کو مندے گھڑیاں نے سا چاہے کو مارا حس جنا پرانا چاہتا سا چاہے مال دے پیسہ دے جیدات تے کم دے کیتیاں نے سا فرشتے نیکیاں چاہ چاہ کے دیتیاں نے نا ساریاں نیکیاں ہو گئیاں بندے اجڑ دی باقی کھڑوتے فرشتے پوچھن اللہ ہون آپ صلی اللہ علیہ وسلم فن اللہ حکم دے سی ای بندے دیاں نیکیاں چاہ چاہ انہاں بندہ گڑتی آؤ آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا تیرے بندے دی ساری نیکیاں لگیاں گئیاں تے انہاں دے گناہ چاہ چاہ کے دے کھاتے دے اندر سڑ دیتے گئے این دے نال دا قابل ترس مسکین بندہ نہیں ہوگنا آؤ سبق سے اپنے حق تا اللہ اپنی رحمت نال معاف کرے سی چا مرضی بن گئی فضل دا معاملہ چا کرے تے جے تونی بندے معاف نہ کریں تا خالی توبہ نال بندہ دے حق معاف نہیں تھی دے تو کو مثال ہی سنائی بن جائے گا حضرت حمدون کسار اے اللہ دے بڑے نیک ولی تے نیک بندیاں رات دا ٹائم دوست دے کول بیٹھے دوست پوتھی منا لے اللہ دی قدرت کلمہ پڑھے دوست دی روح نکل گئی ہے دیوا بلدا پیا پرانا دورے حضرت حمدون کسار رحمت اللہ علیہ فرمایا دیوا مسما چھوڑو بندہ فوت تھی کہ حضرت تے دیوا مسما چھوڑو دیوا مسما جلدی کرو حضرت میت گھر تھی گیا ہے دیوا مسما ہونا رشتہ دارو اپنے گھر جوان جی دیوے چاہ گھناؤ جیرے ویلے توڑی میرا دوست جیندہ ہی دیوے دا مالک ہی ان فوت تھی گیا ہے ان دیوا
بھائی دے یتیم بالاں دا مال ہے یتیم بالاں دا مال استعمال کرنا سارے واسطے جائز نہیں یہ اعلیٰ درجے دا تقوی چوتھے سپارے دے لفظ یہ میرے سامنے سورت دا نام سورت النساء چوتھا پارا فرمایا ان الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا آیت نمبر 10 سورۃ النساء چوتھا پارا جڑے لوگ یتیماں دے مال کھاندے نا ظلم تے زیادتی کریں دے ہوئے یتیماں دے مال کھاون والے اپنے پیٹاں دے اندر جہنم دی بھا کھاندے پین ساکو پرواہ ہی نہیں پھر فوت تھی گیا یتیم بال تے بارڑیاں چھوڑ کے ہر شے تے قبضہ کر کیتا یتیم دھکے ودے کھاندے ودے روندے آپ صلی اللہ علیہ وسلم کو بندے شکایت کی تھی حضرت میرا دل بڑا سخت ہے دل کی میں نرم تھی سی قال النبی صلی اللہ علیہ وسلم امسح راس الیتیم واطعم المسکین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا دل نرم کرنا چاہتے ہیں یتیم دے سر دے اتے حد پھیرا کر حدیث پاک وچ آیا ہے یتیم دے سر تے بندہ حد پھیرے بچہ یتیم ہے بچی یتیم ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہاتھ دے تلے جتنے والا سن یتیم دے اللہ حد پھیرن والے دے اتنے گناہ معاف کر چھڑے دے اساں یتیماں نال ظلم کرے نے سارے گناہ کیویں معاف کیویں اطعم المسکین آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرا ساتھی دل نرم کرنا چاہنا ہے مسکین کو روٹی کھوائی کر مسکین دی خدمت کیتی کر مسکینہ دی خدمت کرنا اللہ تیرے دل نو نرم کر چھڑے سی او سبق سے پہلی بیعت دی شرط تریم دیو بیعت کرنا چاہوں دیو تا پہلی شرط ہے اللہ یشرکن باللہ شیئا سورت دنا سورت الممتحنہ تے آیت نمبر 12 28 سپارہ تے میں حوالے دیوں لی رکھی ہوئی ہے بیبیوں پہلی شرط ہے اللہ نال شریک کو نہیں بناونا جرا حق اللہ دے وہ اللہ کو دے میں سجدہ اللہ دا حق صرف اللہ کریم دا سجدہ کرنے ہیں صحابہ کرام عرض کی تھی حضرت انت احق ان یسجد لک عجم دے رہن والے لوگ عرب تو بہرا لے عجم دے رہن والے لوگ اپنے سرداراں دے بادشاہاں دے سامنے تعظیمی سجدہ کریں گے نا عزت تے ادب واسطے سجدہ کریں گے نا تساں سانو اجازت دیو اساں تہاڈا ادب تے احترام والا سجدہ کرنا چاہندے ہیں ساری دنیا دے بادشاہ مل ویاں تہاڈی شان دے مقام دا مقابلہ نہیں کر سکدے قال النبی صلی اللہ علیہ وسلم لو كنت امر لاحد ان يسجد لاحد لامرت النساء ان يسجدن لازواجهن آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری شریعت وچ انسان دے سجدے دی کوئی گنجائش نہیں انسان دے سجدے دی گنجائش ہوندی تے میں بیوی کو حکم نے وہاں خامد دا تعظیمی سجدہ کر بیوی کو خامد دے تعظیمی سجدے دی اجازت نہیں شاگرد کو استاد دے تعظیمی سجدے دی اجازت نہیں کہ مرید کو مرشد دے تعظیمی سجدے دی اجازت نہیں تو صحابہ کرام کو میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے تعظیمی سجدے دی اجازت نہیں متھے دے نال سجدے دے لے صرف اللہ ہے عبادت دی نیت نال بندہ اللہ تو بغیر جیدہ سجدہ کرے شرک ہے ایک باری ایسا عمرہ کر کے واپس آندے پیا سے ہوائی جہاز پھنس گیا طوفان وچ
تے آ لڈن لگے اتنے تلے وقت 1000 فٹ دی بلندی ہوئے جہاز دی تے وٹے ہوں جو تلے ڈھیپ ہوئے اللہ بچن والا تا امکان ہی کونی نا نال سدے بالکل سیٹ تے بڑھڑی بیٹھی ہے یہ میں ہوں قرآن سامنے رکھی بیٹھا باوضو بیٹھا میں جیرے ویلے جہاز لڈے تے اتنے تلے تھیے نا تے وہ ماریاں چیخاں کے آوے شیخ عبد القادر جیلانی استغفر اللہ نال سارے بیٹھے ہیں کوئٹے دے دوست میرے کٹھیاں دے پیار سے انہاں اردو زبان ہی جا کہ بھئی اللہ کو ساڈ بھئی اللہ کو کروا بلا اللہ کی تاکہ ہم کیتیاں دیے عمرہ کر کے جیر ویلے رپورٹ تے لاسی اکو رشتہ دار آکھڑو سن جو ہجانیاں دی پجے اے تے نہیں جو پچھلا سارا رڑا کر کے دی پجے شرک تھیا نہیں تے سارے نیک عمل پچھلے برباد تھے نہیں قرآن پاک دے لفظ 24 سپارہ سورت دنا سورت الزمر فرمایا کل فغیر اللہ تأمرونی اعبدو ایوہ الجاہلون وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ یہ آیت نمبر 64 تے 65 آپ صلی اللہ علیہ وسلم دے کول مکے والے آ گئے نساں صلح کرنا ہے صلح تو چنگی شے ہے کیویں اگر کہ حضرت ساڈے نال چلو تے جڑے ساڈے دربار بنے ہوئے ہیں استلم بعد لہتنا ساڈے نال چل کے کہیں دربار کو چم گھنو تواڈی ساری صلح ہے اللہ یہ خیال کرے اے ننیا کا اٹھا کے چادر چڑھاؤ اٹھا کے کوئی ڈنگر کو وہ اٹھا کے طواف کرو نا خالی سادے نال چل کے کہ دربار کو چم گھنو تواڈی ساری صلح ہے آپ صلی اللہ علیہ وسلم جواب نہیں دیتا جو اللہ دی طرفوں جواب کھن کے جبرائیل نازل تھی گیا ہے فرمایا کل فغیر اللہ تأمرونی اعبدو ایوہ الجاہلون اچھا اعلان کرو میرے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ تو بغیر میں کو دوسرا دی عبادت دے مشورے دے پے ہو انہاں دی میں عبادت شروع کر دیواں ایھا الجاہلون او جہلو تے نادانو ولقد اوحی الیک وإلی الذین من قبلک میں آمنہ بلال صلی اللہ علیہ وسلم دو اللہ نے وہی بھیجی ہے میرے محبوب تو بھی سنیا پہنچ گیا ہے تے تواڈے تو پہلے جتنے میں اللہ پیغمبر بھیجیاں نا سارے نبیوں تو میں لائیو سنیا بھیجائی کیا لئن شرکت لیحبطن عملک جے تواڈے تو بھی شرک تھی گیا میرے محبوب نیک عمل سارے تواڈے بھی ضائع تھی ویسے اللہ اکبر استغفر اللہ مسئلہ شریعت دا اے ہے کہ جس ویلے اوکھ تے پریشانیاں ونجے او ویلے حقل صرف اللہ کو مارنی ہے اللہ تو بغیر اون ویلے حقل کہ دوجے کو ماری اسے دنا تا شرک ہے قرآن پاک دے لفظ یہ میرے سامنے 24 سپارہ سورت دنائے سورت حامیم المومن تے آیت نمبر 60 دا حوالہ پیش کرن لگا فرمایا وقال ربکم ادعونی استجب لکم یہ حوالہ قرآن پاک دا سامنے تارے پروردگار اعلان کر چھوڑے اوکھ ہوئے سوکھ ہوئے دکھ ہوئے پریشانی ہوئے آسانی ہوئے مصیبت ہوئے ہر حال دے اندر میں اللہ کریم گل منگنا تواڈا کم ہے تواڈی دعا تے پکار قبول کرنا میں اللہ دا کم ہے سبحان اللہ پہلی شرط دا میں اشارہ کر چھوڑا ہے شرک نہیں کرنا تا میں بیعت کرنا تواڈے تو چلو یہ حدیث سن گنو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مر رجلان علی قریہ او کما کان النبی صلی اللہ علیہ وسلم
آپ فرمینے دو بندے میں دے پہن پردیسی پچھلی امتوں دے سفر ایک وستی دے کولو گزرے وستیاں نہ روک دے اساں نے ونجنے دے سدا قانون ہے ارس لگو ہے سدے دربار دا تے جیڑا بندہ انہاں دیواراں وچ اتھوں نالوں گزرے جے دنی دربار دے نام دی منت منوتی نہ دے اساں ونجنے دیندے ہوندے اللہ اکبر کوئی شے دربار دے نام تے دیو تو منجنے سو یہ حدیث پاکی چاہیا نے آپ صلی اللہ علیہ وسلم فرمانے ایک بندہ کھڑ گئے لیسا اندی شیئن مہربانی کرو میرے کول کوئی شے نہیں بستی علیہ کھڑ گئے نہیں قریب ولو زبابا ایک مکھی چنپ مار کے دربار دینا دی منت منوتی چدے اساں دے کو چھوڑ دیونے تے ایک مکھی بھی تین دیتی تیری جان دے ٹوٹے ٹوٹے اساں کر چھوڑنے نا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے بندے نے جان بچاون واسطے مکھی نپ کے دربار دے نا دی منت منوتی چ دیتی ہے فخلو سبیلا وستی علیہ کھن لگے وانیا اساں تے کو کچھ بھی نہیں آکھ دے دوجے بندے کو آکھنے تو ہی مکھی چ نپ دربار دے نا دی نظروں نیاز چڑے اساں تے کوئی چھوڑ دیونے پوچھے بندے آکھے جان دے ٹکڑے کروا دے ساں اللہ تو بغیر کہہ دے نا تے منت منوتی نہ دے ساں اللہ پتہ ہی بھی ایسا مار چھوڑنا ہے آخر لگا جان قیمتی نہیں ایمان قیمتی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے قاتل وہ وستیاں نہ بندے کو مار چھوڑا جیڑا بندہ مکھی دے کے دربار دے نام تے شرک کر کے نکل گیا ہے جان بچا کے آخر ہجری مار موت تاونیاں سا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جڑے بندے کو موت آئی داخل النار ہمیشہ ہمیشہ واسطے جہنم دا بالن بن گیا شرک جو کیتا ہس کیونکہ نظر و نیاز منت منوتی تے اللہ کریم دا حق ہے اللہ تو بغیر دربار دینا تے منت منوتی جے دتی اس مکھی نپ کے تے جڑے دوسرے بندے جان دے ٹکڑے کروا چھوڑے ایک مکھی بھی اللہ تو بغیر کہہ دینا تے نہیں دتی شہید تھی من تو بعد داخل الجنہ جنت دا وارث بن گیا سبحان اللہ سبحان کوئی مسئلہ نہیں سبق دے آؤ پہلی شرط یبایعنکم اللہ یشرکن باللہ شیئا پہلی بیوی شرط اللہ نال شریک کے گن نہیں بناونا تے دوسری شرط ولا یسرکنا چوری نہیں کرنی خامد دی کمیزی پیسے کھڑوتے ہیں کہ خامد ای گال تے راضی نہیں تے وچوں پیسے کٹ کے دے رہے سے تو خامد دے مال دی چوری ہے سنتے بیٹھے ہو حضرت مسئلہ ٹھیک ہے خامد ای گال تے خوش کو نہیں خامد کو پتہ لگا تے ناراض تھی سی تے ای پیسے کٹ کے دیں یہ تے چوری ہے سنتے بیٹھے ہو دریم نہیں میں کرے نہیں اللہ کہیں نہیں ہے چپ کر بیٹھے پتہ خامد دے مال دی چوری ہے ہن مسئلہ سمجھنا ساڈیاں ماما بہناں مسئلہ سنن خامد دی اجازت تو بغیر تیرے میں صدقہ نہیں دے سکتی خامد دے مال وچوں کوئی اللہ دے نام تے فقیر مسکین آ گئی ہے نفلی صدقہ دیونا ہے تے خامد دی اجازت نہیں نفلی صدقہ نہیں دے سکتی جے تھوڑی خامد دی اجازت نہ ہوئے البتہ اپنا زیور ہے اپنا مال ہے تے اون دے وچوں اگر او زکات دیونا چاہندی ہے اگر عشر اپنا تھی اس تے اون دے وچوں اپنا عشر دیونا چاہندی ہے ود خامد دی اجازت ضروری نہیں مسئلہ ٹھیک ہے بالکل اپنا سونا ہے کول زکات دیونی زکات کا حصہ دے سکتی ہن خامد کوئی پوچھن دی لوڑ نہیں اپنا کوئی عشر تھیا پی ہے کوئی گوری عشر دی تھئی اپنے فصل دی
ہوں اگر اللہ دے نام تے دے دے تو ہوں خامد کو پوچھنا ضروری نہیں کیونکہ اپنا ہی دا مال ہے لیکن مال خامد دا ہے خامد کی اجازت تو بغیر تریمت اللہ دے نام تے صدقہ نہیں دے سکتی وہ یہ بھی مسئلہ ساریا ماما بھیڑا سنن خامد کی اجازت تو بغیر نفلی روزہ نہیں رکھ سکتی خامد کی اجازت تو بغیر نفلی نماز نہیں پڑھ سکتی سنتے بیٹھے ہو چپ کر بیٹھے ہو کو مسئلے نوے تک لگ دے پہ میرا خیال میں تو ہی میں آتا پہ اچھا یہ بھی سن ہی نو ہوں نفلی صدقے دا مسئلہ چلا ہے آپ صلی اللہ علیہ وسلم تریم دین یواب کیتا مشکات شریفی لفظ ہیں قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معاشر النساء فإنی أريد كنا أكثر أهل النار أو كما قال النبي صلى الله عليه وسلم آپ نے فرمایا تریمتیو اللہ دینا دے صدقہ خیرات دیتا کرو اپنے مال چڑے میں اللہ میں کو نظارہ کرایا ہے جہنم دے اندر تریمتیاں نے زیادہ سڑنے تریمتیاں حیران تھی گئیاں بخاری شریف دے لفظین قلنا بابما یا رسول اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اے دسو جہنم دی بات دے اندر تریمتیاں نے زیادہ کیوں سڑنے اب صلی اللہ علیہ وسلم تریمتیاں کو واز کریں دے فرمایا تو بڑیاں خرابیاں ان تو دے اندر کیوں جہنم دی بات دے اندر تو سب سڑنے فرمایا تغفرن اللانا وتغفرن العشیر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم نمبر ایک دوجے دے لانتا بہو کرے نیا ہیوے زبان تھوڑی ٹھیک نہیں جیرے ویلے ناراض سی اولاد پہ کہ لکھ لانا تھی بھی یہ لفظ لکھ نہ وے لفظ ہی لکھ لانا تے لکھ یہ ہن وگڑ کے لکھ لانت بن گئی ہے تے جیندے تے ایک دفعہ اللہ لانت چا کرے سات نسلاں توڑی اثر ویندے یہ تے لکھ لانت دا بلوتا بیٹھی کڑے دی ہے تغفرن اللانا وتغفرن العشیر ایک تا لانتا باؤں کرے نہیں آئی وے ایک دوچے تے نمبر دو خامدی نہ شکری باؤں کرے نہیں آئی وے انہی دی حدیث تو آپ کو سنائی بنیا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا حضرت ابراہیم علیہ السلام ملک شام چوں حضرت اسماعیل علیہ السلام دی ملاقات واسطے ہیں مکہ شریف حدیث باقی چاہے اللہ دی قدرت حضرت اسماعیل علیہ السلام گھر کوئی نن جنگل گئن شکار کرن واسطے گھر علی ہنے پئی گھر حضرت ابراہیم علیہ السلام ہوئے تے پہنچے حضرت اسماعیل علیہ السلام کو ملنے کے گھر کو نہیں کتھا گئے نہ کہ جنگل گئن شکار کرن واسطے کوئی نہ کوئی شے میں شکار کر کے گھنا وہاں کھاون پیون واسطے گزر اوقات سدا یہ ہوئے شکار کر کے گھنا وہاں کوئی جنگلی بکری کوئی ہرن وغیرہ حضرت ابراہیم علیہ السلام فرمائے دس کیویں پئی گزر دیوی بس ہوں تیرے میں شروع کر دی تھی بڑی اوکھی بڑی تنگ عادت تو یہ ہے کہ بکسے کپڑا دیر بھرے پے جتیاں نال کھانے بھرے پین وقت تک سی میں تو پھر رانی ودیاں سنتے بیٹھے ہو نہیں آدیاں ہاں کرے سو تو میں ٹھوڑ سکتا آدیاں ہاں آدیاں خیر اللہ ماشاءاللہ ساری کجیاں نہیں لیکن آٹے کی لون یہی سن کے لو کجیاں نہیں آٹے کی لون پھر جتی میرے کو نہیں پاون دے کپڑے کو نہیں پاویں ماں پیو دے گھر روٹی نہ لبے خامت دے گھر آگے نہ شکری کرنی یاد رکھیں تساں دوستی سنو ساریاں ماما بھیڑے سنیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دی نعمت دا شکر تا ادا کر سکسو جو دنیا دے معاملے آپ تو تلوے کو دیکھو وہ کی میں ہن مثال شیخ سعدی رحمۃ اللہ نے فرمینے نا میں پیر اڑانا میں دا پیاں رستے وچ تتی زمین ای پیر سڑ دیاں
میں کہ اللہ پیراں دے اندر جُتی نہیں، فرمیندے مسجد وچ وڑن لگا نماز پڑھنی آئی، مسجد دے دروازے دے فقیر پندا بیٹھا ہی جندے پیر کوئی نن، میں کہ اللہ تیرا شکر ہے جُتی تو محروم کی تئی توڑے پیراں تو محروم تے نہیں کیتا۔ اللہ دی نعمت دا شکر تاں بندہ ادا کرے سی جو آپ کو تلوے نو دیکھے، جو بکسے بھرے پین کپڑے نال انہاں کوئی تے دیکھے جنہاں کو پاون دے چنگے کپڑے نصیب نہیں، کھانے جتیاں نال بھرے پین انہاں کو تے دیکھے جنہاں کو پاون واسطے چنگی جتی نصیب نہیں، قدر تاں تھی سی، نعمت دا شکر تاں ادا تھی سی۔ حضرت ابراہیم علیہ السلام حال پوچھے، حضرت اسماعیل دی گھر والی آکھن لگی اپنی انہاں دی نوح بڑی پریشان بڑی تنگ نہ شکری شروع کر لی دیسا۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا میں واللہ میں نا حضرت اسماعیل جر ویلے آویں سنیہ دے ویں کہ سنیہ دے گئے حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دی چوکاٹ نو تبدیل چا کر۔ حضرت کیسے دے دے چوکاٹ نو؟ چکاٹھا دیں یہ تے او دروازے یار حضرت ابراہیم علیہ السلام تک گئے۔ حضرت حدیث پاک کی چاہے بخاری شریف کی حدیث ہے، جس ویلے حضرت اسماعیل علیہ السلام بلکہ بندہ پوچھ دے حال حوال کوئی آیا گیا خیر خیریت، گھر والی سنائی میں ایک بزرگ ہیں فلانی شکل و صورت، اللہ وہ تو میرے ابا جان کہ آنکھ کے گئے کوئی حال حوال کہ جی او فرما گئے گھر دی چوکاٹ نو تبدیل چا کر۔ حضرت اسماعیل علیہ السلام فرمایا ابا جان سنیا دے گئے اے تیری گھر والی تیرے نکاح جراون دے قابل نہیں کو طلاق چ دے۔ ہاں مدینہ شکری کرنے دی وجہ تو حضرت اسماعیل علیہ السلام بیوی نو طلاق دے چھوڑی، نہ شکری کرنے والی خامد نکاح جراون دے قابل نہیں۔ اللہ دی قدرت آپ صلی اللہ علیہ وسلم فرمانے کچھ مدت تو بعد حضرت ابراہیم علیہ السلام وقت ملاقات واسطے پہنچے مکہ شریف تے اونی بار بھی حضرت اسماعیل علیہ السلام گھر کوئی نہ شکار تے گئے ہوئے۔ حضرت اسماعیل کے تو گھر کو نہیں، اچھا جنگل گئے شکار واسطے، آپ صلی اللہ علیہ وسلم فرمانے حضرت ابراہیم علیہ السلام پوچھا سنا وہ کیویں پئی گزر دیے؟ گھر والی جواب دیتے الحمدللہ جڑے حال ہی اللہ قیم رکھے میں خوش ہاں، اللہ دی بڑی مہربانی تے اللہ دا احسان ہے، بڑی ٹھیک ٹھاک زندگی پہ گزر دی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمایا میں بیٹھا پیا جس ویلے حضرت اسماعیل علیہ السلام آویں سنیا دیویں ابا جان سنیا دے گی ہے اپنے گھر دی چوکاٹ نو تبدیل نہیں کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام تن لگے گئے، حضرت اسماعیل علیہ السلام بلکہ سنو حال حوال کوئی آیا گیا، گھر والی حال سنائے اللہ تابا جانن، اچھا کوئی حال حوال دے کہ جی فرما گئے گھر دی چوکاٹ نو تبدیل نہیں کرنا۔ حضرت اسماعیل علیہ السلام فرماون لگے گھر والی ابا جان مینوں یہ سنیا دے کے گئے اے شکر کرنا لی بیوی تیرے نکاح جراون دے قابل کو طلاق نہ پیا دیویں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دے نام تے صدقہ دتا کرو تریمتیوں اپنے مال چوں، اللہ کریم مینوں دکھائے جہنم دی بھاؤ دے اندر تریمتیاں نے زیادہ سڑنا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا صدقہ جہنم دی بھاؤ نو مسما چھڑے دے۔ سبق سے ہو شرک نہیں کرنا ایک، نمبر 2 بلا یسرک نہ چوری نہیں کرنی، تے نمبر 3 ولا یزنین برے کام دے بھی نیڑے نہیں ونجنا۔ حدیث پاک کی چاہیے حدیث پاک سنو، قال النبی صلی اللہ علیہ وسلم ربا کاسیات آریات مائلان میلات۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ویلا منے کپڑے پاون دے باوجود تریمتیاں بے لباس ہو سن، کپڑے پاتے ہوئے ان کپڑا تو بغیر
یہ کیا مطلب ہے؟ محدثین کرام نے لکھا ہے رحمہم اللہ، کپڑے پاون دے باوجود بے لباس، اتنے بری کپڑے پیسن پورا جسم وچوں نظر آونا ہے۔ تساں دوست ایمان نال دسو اج ویلا آ نہیں گیا؟ آ گیا بالکل۔ ایڈا بریک کپڑا پہنین جو پورا جسم وچوں نظر آندا پیا۔ نمبر 2، ربا کاسیاں ماریات، اتنے تنگ کپڑے پیسے پورے جسم دے اعضاء وچوں معلوم تھی سن۔ ویلا آ گیا کہ نہیں؟ آ گیا۔ کل میں اسلام آباد ہی آیا کراچی تو، میں خدا دی قسم ہے اللہ دا قرآن سامنے میرا دل کم دے، میں اگال کرا مینوں حیا ہے۔ اتنے مرد نن ایئرپورٹ تے تے جہاز جتنی ترمتی ہن تے باواں اتنے تک۔ اور تساں دوست آکھو اے کیویں بندہ نظراں کیویں بچاوے، اتھا جسم نہیں بچدا، سارا جہاز ترمتیاں نال بھرا ہویا، چاند وچ مرد زیادہ ترمتیاں، بندہ اس پاسوں نظر بچاوے، ای پاسے تھی تا اتھا کو ترمے تے، پچھو نکلن لگے تا اتھا ترمے تے، اگوں سے تھے تا اتھا ترمے تے، جسم نہیں بچتا، ماحول یہ بن گئی ہے۔ اللہ کا فرمائے نظراں بچاؤ، اتنے تک باسو۔ اللہ خدا دی قسم میں حیا ہے۔ مولانا عبداللہ صاحب سارے بھائی مسئلہ پوچھ کے لو، اگر ترے ہوں تو باسو اتنے تک نہ موڑیا تک، اتنے تک باسو نا ترے میں بری کپڑے پا کے نماز پڑھے، جسم وچوں نظر آندا پے، نماز نہیں تھیونی۔ حضرت مسئلہ ٹھیک ہے؟ ٹھیک۔ سر تے بوچھن کیتا ہے تے باریک بوچھنے، سر دے وال سارے نظر آندے پین، ترے میں دی نماز نہیں تھی دی۔ تے وقت ناخن پالش لا کے نماز کیویں تھی سی، جڑے ناخن پالش نال وضو نہیں تھیندا، ناخن پالش لگی ہوئی ہے، غسل کیتا پاک نہیں تھئی، پلیت دی پلیت ہے۔ کیڑا کیڑا دکھ تے درد دل بندہ سناوے۔ ناخن پالش لگی ہوئی ہے، اندر پانی نہیں پہنچدا پیا، ناخن پالش لگن نال وضو نہیں تھیا، غسل نہیں تھیا، ناپاک دی ناپاک ہے، قرآن پڑھ ہی نہیں سکتی، قرآن کو ہاتھ ہی نہیں لا سکتی، مر گئی ہے، غسل لتا گیا ہے، ناخن پالش لگی ہوئی، ایدہ غسل نہیں تھیا، ایدہ جنازہ ہی جیس نہیں۔ حضرت مسئلہ ٹھیک ہے؟ فرمائی آپ اسا ناخن پالش ملک ان کے آنڈے نے جو ہاں لا، کیا سادہ کوئی جرم کو نہیں جنہیں سمرد ہے؟ مہربانی فرماؤ، رحم کرنے اپنے تیوی تے کھرانا تیوی ترس کرو۔ تریمت واسطے مسئلہ مہندی لاوے، نواں تے لاوے، ہتھاں تے لاوے، پیراں تے لاوے، زیب و زینت واسطے عورت مہندی لاوے، مسئلے کو لاونا چاہیے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے ہی میں ہتھ آیا تے کوئی شے ہاتھ اڈیونا چاہتے ہیں، آپ پچھلے ہاتھ چکی تے آپ پتہ نہیں کہ تریمے دا ہاتھ نہ ہوئے، آپ نے فرمایا مطلب میرا ہاتھ لگ بنیے، آپ نے حکم دیتا تریمتیوں مہندی لئی کرو ہتھاں تے نواں تے، تاکہ فرق لگے بھئی یہ عورت دا ہاتھ ہے مرد دا ہاتھ ہے۔ ہن تریمتیاں کے مہندی لاونی ہے، ہن مرد مہندی لئی ودے نے، سن دے بیٹھے ہو مسئلہ سن گے سارے دوست۔ خوبصورتی واسطے مرد مہندی لاوے تو نبی سونے لعنت کیتی ہے، لعن اللہ، جڑا مرد تریمتیاں نال مشابہت کرے او مرد تے اللہ دی لعنت ہے، جڑی تریمت مرداں نال مشابہت اختیار کرے او تریمت تے اللہ دی لعنت ہے۔ تکلیف ہے، بیماری ہے، دکھ ہے، حکیم تے ڈاکٹر آکھے جے تھوڑی تو مہندی نہ لا تیری تکلیف ختم نہیں تھی سکتی، علاج واسطے تا مہندی لاونا مرد واسطے جائز ہے، آپو ڈاکٹر نہ پڑھ پاوے۔ دوسریاں ونیاں سستیاں ایک نسخے کہ بندے وہ بولے یار میں کو فلانی تکلیف فیا ہے فلانا نسخہ، نسخے بڑے سستے تے مسئلے بڑے سستے، ہر بندہ مفتی تے عالم ہے، ہر بندہ حکیم تے ڈاکٹر ہے، ہر کہیں کو نسخہ دا پتہ ہے، ہر کہیں کو مسئلہ دا پتہ ہے۔ ساکو ڈا سال دھکے کھمن دی کیڑی لوڑ ہے، بستر چاہ کے رولن دی کیڑی لوڑ ہے، فاقے کٹن دی کیڑی لوڑ ہے، جو ہر بندہ مسئلے دا ماہر بن کھلوے۔ خودی شانتا ہوں اے لوگاں دی کالا باغ دو دکانداران تے 24 گھنٹے بحث کریں دے رہنے ہیں، ایک الگ مسلک دائی، دوجا الگ مسلک دائی، انہاں کا وانج ہی کا کہ میں حضرت معاویہ کو نہ منے دا، اسا کہ وانج میں علی کو نہ منے دا۔ استغفراللہ۔ یہ خیال ہے جو میں کیا بیٹھا وہ تو چلو دوجا آئی تے میں کیا بیٹھا، توبہ کرے تے اس سے اے حال ہے۔ باس مباسہ مہربانی کرے نہیں کرنا، باس مباسج
اگر بندہ عالم نہیں اے جیاں کلمہ نکل ویندے جو اپنے ایمان دا خطرہ ایمان چڑھتی ونجے آؤ مرد واسطے تو مہندی لاون دی اجازت ہے جو کوئی حکیم تے ڈاکٹر آ کے علاج واسطے نہ عورت واسطے مسئلے مہندی لاوے ولا یزنین تام امن دلال صلی اللہ علیہ وسلم بیعت کھنا جو ساری زندگی برے کم دے نیڑے نہیں ونجنا خودکشی والی موت حرام موت ہے خیر بندہ مار گیا زار دی گولیاں جکھا دیا سا اپنے آپ کو چھرے نال مار سٹا سا حدیث پاک ہی چاہے جیرے بندے خودکشی کی دیئے قیامت دنیا سلوک انہیں نال تھیندہ راسی تے عورت دی عزت اتنی قیمتی ہے ڈاکو آگئے ظالم عزت لٹنا لے عزت بچاون واسطے کھو دے اندر دھک جمارا سے مر گئی ہے عورت دی خودکشی نہ لکھی سی شہادت دی موت لکھی جنی ہے سبحان سنتے بیٹھے ہو تے عورت کتنی احتیاط کرے یہ میرے سامنے 18واں پارہ سورت دا نام سورت النور اللہ کریم فرمائن والا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن آیت نمبر 31 اپنے بیڑے تے گھر دے اندر ٹردی ودی ہے اللہ فرمائے خبردار مسلمان مائی اپنے بیڑے دے اندر ٹردے ہوئے زور نال زمین تے پیر نہ رکھے ماتھا پیر دے اندر جڑا تے زیور پاتا ہوئے گانے دے زیور دی آواز کھڑکن نال پہر کے غیر مرم بندے دے کنی عوام نہ پے ونجے ترے میں دے گانے دی آواز جڑا پیرن گانا پاتی ودی ہے زیور پاتی ودی ہے زیور دی آواز دا پردہ ہے تے زیور پاون والی دا کیویں پردہ نہ ہوسی حدیث پاک دے لفظ سنو میں مانا بڑا محتاط کرے سا قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استعطرت فمرت بالمجلس فهي زانیہ او کما کان النبی صلی اللہ علیہ وسلم تیری تریمت خوشبو لا کے بہر نکل لیے جسم دے کپڑے دے خوشبو لئی ہوئی سا بہر نکلیے غیر محرم بندے بیٹھے ہوئے تے تریمت نالوں گزریے اگر تریمت دی خوشبو غیر محرم مردہ نے سنگھ دیے فیا زانیہ اللہ دے دفتری چ برا کم کراونا لی لکھی ویسی خوشبو پر بندے تک نہ پہنچے دیکھ چلتے پین گانے گاندیاں پئین پورا محلہ سنتا پہ اللہ دی لعنت وستی پئیے ڈانس کرے دیاں پئین تے ڈانس تے دریس دی آواز تے گھنگوراں دی کھڑکار پورا محلہ سنتا پہ اللہ دی لعنت وستی پہ تاں تے رشتے کامیاب نہیں مہینہ 15 دن گزرے نہیں لوہا خاندان جھگڑے شروع پوزیشن تا اے بن گئی ہے شادیاں دے لاہور دے اندر شادی آئی سارے دوست مولانا صاحبہ دے نسا نکاح پڑھاونا آئی پھرانے ٹائم تو سا ہے نکاح پڑھاونا ہے خیر بڑا فنکشن تے بڑے پروگرام تے بڑے کھانے تے بڑا حساب کتاب بد حال دے اندر شادی تے بد لاہوریاں ماحول خیر آ گئے گبرو والے کڑی گھن کے لگے گئے چیر ویلے کڑی گھن کے روانہ تھی گئے پچھو جے رہے بچی دے پیو کو خیال آیا اصل کم نکاح لاتا کیتا نہیں بغیر نکاح دے بچی دے بیٹھے ہیں باقی ساریاں رسمہ یاد ہاں نجرہ اصل کم میں وہ یاد نہیں یہ شریعت دی بغاوت دا نتیجہ ہے 15 دن 20 دن مہینہ 2-4 گزرے نہیں تے خاندان جھگڑے فساد شروع جری شادی شروع اللہ دی نافرمانی تو تھئی ہے اون شادی چ اللہ دی برکت کیویں آسی ولا یزنین آپ صلی اللہ میں دوستوں کو حدیث پاک سنے نہ ہونا آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ ام سعدیہ رضی اللہ تعالی عنہا گئی حضرت میں تواڈے پچھوں جماعت نال نماز پڑھنا چاہنی ہاں مسجد نبوی شریف وچ جماعت دی نماز تے مسجد نبوی شریف وچ آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں ایک نماز ادا کرو 5000 نمازاں دا ثواب
دوجی روایت ایک نماز پڑھو مسجد نبوی شریف 50,000 نمازاں دا ثواب، جماعت نال پڑھو 27 گنا زیادہ 13.5 لاکھ نمازاں دا ثواب، وضو گھروں کر کے آؤ 5 گنا زیادہ 5 لاکھ نمازاں دا ثواب۔ بعد آپ صلی اللہ علیہ وسلم دے پچھوں آپ دے نال دا امام نہ اللہ بنایا ہے نہ قیامت تونی بناونا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے ام سعیدہ رضی اللہ تعالی عنہا جیری نماز تو اپنے گھر دے ویڑے دے اندر پڑھ سے اللہ میرے پچھوں مسجد نبوی شریف دی جماعت دی نماز نالوں تے کو گھر دی نماز دا زیادہ ثواب عطا کرے سی۔ تے جیری نماز برانڈے دے اندر پڑھ سے اللہ حسین علی نماز تو برانڈے دی نماز نہ زیادہ ثواب دے سیا۔ آپ نے فرمایا جیری نماز گھر دے اندر کمرے دی چونڈی ون کے پڑھ سے اللہ لک کے نماز پڑھن دا ثواب برانڈے دے حسین علی نماز تو زیادہ عطا کرے سیا۔ آپ نے اپنے پچھو جماعت نال نماز پڑھن دی کوئی اجازت نہیں دیتی تے قبر دی زیارت کرن دی کیویں اجازت ہو سی؟ اللہ دوستانو حدیث سنے نہ ہونا، بس محرم دا مہینہ آیا نہیں تے حسان تریمتیاں نال بھرے پے سن دے بیٹھے ہو۔ ہن چیتر دا مہینہ ہویا مکت نہیں کیا ہاں چیتر دا مہینہ آیا نہیں تے قبراں تے نہ کو بیٹھا دیکھو بساں دیاں بساں خرید کے ویندیاں پیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ تھی کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر گئے، ہمیشہ یاد دہانی دوستوں کو کرے نہ رہنا۔ حضرت فاطمہ گھر کوئی نہیں، یہ لازم نے انتظار کیتا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دی پئیے بیٹی کتھاں گئیاں میں؟ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ جواب دیتے ابا جان یہ نال میرے گوانڈ محلے وچ بندہ فوت تھی گیا ہے، اون دے گھر تعزیت تے افسوس تے ارمان واسطے گئیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی اے دسا مرن والے دی قبر تے نویں گئی۔ اللہ اس پاک کی جائے مرن والے دی قبر تے نویں گئی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی جواب دیتے نہیں ابا جان مرن والے دی قبر تے نم گئی، اون دے گھر گئیاں وارثاں دے کول، میں قبر تے کیویں ونجا میں کو تواڈے الفاظ یاد ہیں لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم زائرات القبور کیڑیاں کرمتیاں قبراں دی زیارتاں دے ویندیاں آپ صلی اللہ علیہ وسلم انہاں تے لعنت کیتی ہے۔ اللہ میں کیویں قبر تے ون سکدی ہوں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا پہلے تو میں لعنت علی گال سنی ہوئی ہے جڑیاں تریمتیاں قبراں دی زیارت دے ویندے انہاں تے لعنت، اج بئی گال سن گے نا جے کر تو فاطمہ رضی اللہ تعالی عنہ مرن والے دی قبر تے گئی ہوندی تے کو جنت دی خوشبو سنگنا وی نصیب نہ تھی ویا۔ اللہ اکبر۔ اساں قصوروار نے جو اساں آپ تھی بھیڑ کو قبرستان گھن کے ویندے ہیں، اساں مجرم نے جو اساں آپ دربار تے زیارت تے گھن کے ویندے ہیں۔ پریمت واسطے مسئلہ ہے ابا بھرا خامت کوئی فوت تھی گئی ہے گھر بہ کے استغفار کرے تلاوت کرے گھر بہ کے نفل کی نماز پڑھے گھر بہ کے صدقہ دے گھر بہ کے ان دے واسطے دعا کرے۔ شرک نہیں کرنا ایک چوری نہیں کرنی تریمتی اڈو تے برے کم دے نیڑے نہیں ونجنا تے نمبر 3 برے کم دے نیڑے نہیں ونجنا تے نمبر 4 ولا یقتلن اولادہن اپنی اولاد کو قتل نہیں کرنا۔ اللہ اور قتل دو قسم دا ہوئے ایک جسمانی قتل دوجا روحانی قتل۔ جسمانی قتل اور آج کل مردم میں کل کراچی تو آیا ہوں مردم شماری شروع ہے سارے علاقے تے جڑے شروع نہیں تھے کراچی انہاں دس ہے کوئی فارم دے اوتے 15 بالاں دے خانے بنے ہوئے ہیں کہ بندے دے 15 بال ہوویں خانے انہاں کا ایک بندہ ہے جے 63 بال ہیں۔ وہ حیران تھی گئے مردم شماری والے ہے تو فارم نواں بناونا پوسی اساں تا 15 سمجھی وہ کہ 63 بال
اگو یہ نہ پوچھا ہے جو زالیاں کرتی یہ نہ پوچھا یہ میں کو پتہ کو نہیں 4 ہی ہوں میں 15 چوکی 60 ہوں میں ملکی سفر کرے نا تے بورڈ لگے کھڑوتے ہیں سڑکوں دے وڈے وڈے گاڑی اور بچوں کی رفتار کم رکھیں سنتے پہ ہوئے جملہ کا سمجھ نہیں آیا ہولے چلاؤ تے بالا کوئی ہولے رفتار رکھو مہربانی کرو بچے 2 ہی اچھے ہاں ہائے ہائے یقین جو کو نہیں جیرا بال دنیا تے ہے اپنی روزی نال گھن کے آیا ایک تا جسمانی قتل کرنا ویسا کھویسو کتوں اللہ تو یقین تا کیا نا تے روحانی قتل ہے اپنی اولاد کو دین دی تعلیم تو محروم رکھا یہ بھی قتل ہے میں کیڑیاں مثالاں سناواں کراچی آغا خان ہسپتال ہے 18 نیوارا ایک بڑھڑا داخل رہی ہے انتہائی نگہداشت والے وارڈ ICU دے اندر پتر ہکو ہس امریکہ اطلاع کی تینے پیو تیرا بیمار ہے آیا کراچی ابا فوت تھی گئی 18 نیوارا ابے دی داڑھی دے وال ود گئے پہلے تے داڑھی منویندہ ہے گڈڑا فوت تھی پئی ہے 18 نیوارے وال تھوڑے تھوڑے ودھے ہوئے ہیں ہن پتر دے لفظ یہ کیا واہیات شکل ہے نئی نو صدا کے موئے پیو دی داڑھی منوا کے دفن کرایا استغفر اللہ اولاد کو بندہ دین تو محروم رکھے تا موت تو بعد انجام یہ تھی بنائی نا اولاد کو دین تو محروم رکھنا اے اولاد کا روحانی قتل انہیں یاد رکھے ابا فوت تھی گئے پتر کو جنازہ نہیں آتا ابا فوت تھی گئی ہے بچی کو دعا مغفرت ہی نہیں آتی جو گھر بیٹھ کے ابے واسطے مغفرت کی دعا منگا چاہ ابا فوت تھی گئی ہے اولاد کو قرآن نہیں آتا جو قرآن کی تلاوت کرے والدین واسطے دعا چا کرے مقصد اخلاق لکھا ہوئے بادشاہ نے سدا ایک بندے کو بھائی ہی تو من تل ہونے تیل کتنا نکل سی بندے آخا جی 1 کلو اچھا 1 کلو ہونے کتنا تیل نکل سی جی اتنا چلدے چلدے بادشاہ آخر تے پوچھے 1 تل کا دانا ہوئے تیل کتنا نکل سی کہ بادشاہ سلامت 1 تل دے دانے جو تیل اتنا نکل سی جو سوئی دی نوک تر تھی سکتی ہے او سوئی دی نوک بادشاہ کا بڑا ماہر نے اپنے فن کوئی دین دا علم سکھائی دین دے مسئلے پڑھے نہیں آخر نہیں جی بادشاہ کا پکڑو ہتھ کڑی لاؤ بھیجو جیل جس ویلے ہتھ کڑی لا کے جیل بھیجن لگے معصوم بال کھڑو تا پتر سامنے آ گئے بادشاہ سلامت ایک میری درخواست ہے جی ابے جو دین نہیں سکھا تو ڈاڈے کا قصور ہے نا ابے جو دین دے مسئلے نہیں پڑھے تو ڈاڈے کا قصور ہے نا ابے دا قصور تا ہویا جو میں کو دین نہ پڑھا گیا میں تو پڑھتا بھی ہوں بادشاہ بڑا خوش تھی کہ ابے نو چھوڑ دیو جب چھوڑا نے بال وت ہاتھ جوڑن بادشاہ سلامت اجڑ میں ہن علم پڑھنا دین دا شروع کیتا ہے میرا ابا دنیا دی سزا تو بچ گئی ہے کہ میں پورا دین پڑھ گیا ہوں تو آخرت دی سزا تو کی میں نہ بچ بادشاہ خوش تھیا فرمایا بچے کوئی نام دیو والد کوئی نام دیو دین تو محروم رکھنا اے اولاد دا روحانی قتل انہیں او والد تے والدہ قاتل ان اپنی اولاد دے جنہیں اولاد کو قرآن نہیں پڑھایا نبی دا فرمان نہیں پڑھایا نماز دا شوق نہیں دیوایا اللہ دے دین دا شوق نہیں دیوایا شرک نہیں کرنا ایک چوری نہیں کرنی 2 برے کم دے نڑے نہیں منجنا 3 تے نمبر 4 ولا یقتلن اولادہن اپنی اولاد نو جسمانی طور تے قتل بھی نہیں کرنا روحانی قتل بھی نہیں کرنا تے نمبر 5 ولا یاتین ببہتانی یفترینہ بین ایدیہن ورجلہن کہندے تے تہمت بھی نہیں لامنی ایسا میں کہ سنا گیا یہ کہندی تھی بھین دا برا نہ چاہے اسی کوڑے سزا ہے اور واقعہ سن گئے لوگ مفسرین کرام نے اس آیت دے تحت واقعہ لکھے جی آیت میں سنائی اسی کوڑے والے مدینہ شریف دے اندر 3 میں فوت تھی گئی ہے سارے محلے والیاں کو غسل لیون لگیاں ایک تھواون والی باقی پانی سٹن والیاں تھواون والی دے منہ چوں نکلے اے جڑی فوت تھی پئی ہے فلانے آدمی نہانی دا غلط تعلق ہے اللہ بس یہ الفاظ منہ چوں نکلے اللہ کریم نہیں تھواون والی 3 میں ہاتھ میت
میت نال چباڑ چھوڑے بیچارے سوچا زبان دے تالے کھول لو ایمان ظاہر کرو اللہ کر سکتے کہ نہیں کر سکتا کہا دے اللہ قدرت کا نمونہ نہیں کھمڑا تریم ہاتھ کٹاوے ہاتھ نہیں ہٹتا تریم دیاں کھن لگیاں جلدی کر روے ہاتھ چمڑ گیا میرا میت رات اللہ مردہ توڑی گال پہنچیے مردہ کھن لگے اسا انتظار نہیں کر سکتے میت دیوارے تا کھن لگے تریمے تے ہاتھ نو کب چھوڑو تریمے دیوارے سا کھن لگے اسا عیب نہیں لگنے دے ساری زمرہ لوگ تانے دے مینے دے سن میت دے گوئی دا ٹوٹا کب گھنو رولا پہ گیا مسئلہ امام مالک رحمت اللہ علیہ تو پوچھاں گیا حالے والے مومن اور یہ مسئلہ سن گئے نو سارے دو جتنے بیٹھے ہو تو سارے حضرت مولانا حسین علی صاحب رحمت اللہ علیہ دے استاد حضرت مولانا رشید احمد گنگوئی رحمت اللہ علیہ نے فرمایا جیرے سچے علماء دا گلا کرے نن اللہ کریم قبر دے اندر انہاں دا منہ کعبے تو پھیر دینا ہے اے جے ظالم دا منہ کھانے کعبے تو نہ ہوئے جیرا علماء دے گلے کرے دا ہے چوکھاں دے لوگ باندھن علماء دے گلے آنکھوں نہ اولاد کو مولوی صاحب بناؤ چاہ حافظ بناؤ چاہ اکھی خاصی کتوں سنو تا جملہ چپ کر بیٹھے ہو حافظ بن گیا مولوی بن گیا تا خاصی کتوں جب مولوی بن گیا بس تساں دو کہ ہر شے مولوی صاحب کھا دی رہے ہر شے مولوی کھا گئے ٹھیک ہے آگے نہیں دو پہلے آدن خاصی کتوں یہ حافظ بن گیا ہے مولوی بن گیا ہر شے کے مولوی کھا گئے لوگوں کا میرا علاج کرو نہ اون راضی نہ اون راضی عالم عالم ہونے اساں فرشتے نے کہ دو ہک انگل دا اشارہ کرے سو ترے انگلیاں آپ تو اشارہ کرے سن وہ ہک درجے دا ٹھیک نہیں نا تو ترے درجے زیادہ غلط ہیں ہر قسم دے گناہاں تو پاک صرف اللہ دا پیغمبر ہوندا ہے بس امام مالک رحمت اللہ علیہ فرمایا میری گال کراؤ آ گئے امام مالک اے دس تے میت نال کوئی حرکت تو نہیں کی تھی روے کہ نہیں کی کوئی گال تو نہیں بھی کی تھی آنکھن لگی جیا میں کہیں اب تو فوت تھی منا لیدا فلانے بندے نال حالت تعلق آئی امام مالک فرمایا کیوں اے گال کی تھی چار گواہ پیش کر تھانے سے پڑھ دیا آیا تھا آنکھن لگی کوئی گواہ نہیں آنکھا کیوں ہوئی کہ جی سر دے اتے پانی دا تھان چاہ کے او بندے دے بوئے دے بارو نکی میں دی میں تاں گال کی تیم امام مالک فرمایا ظالمہ تریمتیاں سر دے اتے پانی دے تھان چاہ کے لوگاں دے بوئے دے بارو گزر دیا نہ دیا نا اینا مانا ایتا نہیں کوئی پانی چاہ کے کہنے بوئے دے بارو لنگے تے دو تہمت لا چھوڑ بارساں کا حضرت فیصلہ کرو گرمی دا موسم ہے میت خراب تھی من دا خطرہ ہے امام مالک نے اوہ آیت پڑھی اسی کوڑیاں لی اترے میں کو اسی کوڑے مارو محرم بندہ سڈا گیا ہے یا پردہ نہ ہوئے اترے میں تو میت کو کجا گیا ہے پردہ کیتا گیا ہے کوڑے مرے دے پین اناسی کوڑے لگ گئے ہاتھ وقت بھی انہیں چمڑا ہوئے مضبوطی نال وارث آنکھن لگے امام صاحب مسرج کھلتا نہیں گئے ہکو کوڑا راند ہے 79 کوڑے لگ گئے ہاتھ انہیں چمڑا ہوئے امام مالک رحمت اللہ نے فرمایا آخری کوڑا مارو اساں سارے غلط ہو سکتے ہیں اللہ دا قرآن غلط نہیں تھی سکتا آخری کوڑا مارو نے جرے اللہ ہاتھ چماڑا ہے اسے اللہ نے ہاتھ ہٹا دیتا اللہ فرمائے پنجویں شرط بہتان کہندے تے نہیں لاونا فلانی ٹھیک نہیں فلانا بندہ ٹھیک نہیں بس سنی سنی دے پیچھے لگ گیا اکھے وہ کیڑا مولوی صاحب آئی جندی تھی نو کتا پاڑ چھٹا آئی اسا کو نام مراد مولوی صاحب نہیں وہ نبی ہے یعقوب علیہ السلام وہ تھی نہیں پتر یوسف علیہ السلام وہ کتے نان بگاڑن کھاتا ہوں نہیں تو نہیں استغفر اللہ سنتے بیٹھے ہو مولوی صاحب نہیں نبی یعقوب علیہ السلام وہ تھی نہیں پتر یوسف علیہ السلام کتے نان بگاڑن کھاتا ہوں نہیں کون گال ہے کہتے بن کے گئی سنی اگر میں تو سنے بہتان نمبر 6 شرط ہے ولا یاسین کا فی معروف نیک کماں دے اندر میرے نبی دی مخالفت نہیں کرنی
نیک کما دے اندر میرے نبی دے پیچھے ٹرنا ہے، یہ شرطاں پوریاں چکرن چھی، بیعت گن گنو، استغفار بھی کرو، اللہ انہاں دی کمی بیشی معاف فرما، میں اللہ معاف کرنا، آمین اللہ مدی توفیق عطا فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب۔ دعا کرو اللہ ساری ماما بھیڑیاں کو نیک بناوے، اللہ نیک اولاد نال مالا مال فرماوے، سارے بیماراں کو اللہ شفا کاملہ صحت عاجلہ عطا فرماوے، پریشان حال لوگاں دی اللہ پریشانیاں دور فرماوے۔ اللہ کریم جتنے دوست تشریف ہیں وہ ساڑیاں ماما بہن اللہ سارا خاتمہ ایمان تے فرماوے، برے خاتمے تو اللہ محفوظ رکھے، جڑے صاحب اولاد نہیں اللہ انہاں کو صالح اولاد عطا فرماوے، جڑے اولاد والے ہیں اللہ اولاد دے ذریعے والدین دے دلاں نو سکون عطا فرماوے۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم اصلح عاقبتنا في امورنا كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخرة، توفنا مسلمين والحقنا بالصالحين، تجاوز عما طال منك انت العز الاكرم، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔